الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن
إنما يؤمن بآياتنا الذين إذا ذكروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون صدق اللہ العظیم۔ حضرات ذی وقار، نہایت ہی قابل قدر عزت مآب حاجی شیخ سلیم الرحمن صاحب، مولانا محمد صدیق مدن پوری صاحب، حاجی شیخ محمد امین صاحب اور حاجی محمد شیخ بلال صاحب حافظ پلاسٹک والے، اور دیگر جماعتی احباب رفقا انہاں دے کہن تے تبلیغی دورہ تو واپسی تے پہلا خطبہ جمعۃ المبارکہ آپ دے فیصلہ آباد دے اندر اس موقع تے آپ جیسے روشن چہریاں دی زیارت نصیب ہوئی ہے۔ قبولیت دی کڑی ہے، ایک دعا کر لئیے اور ماشاءاللہ تبارک اللہ، اللہ پاک دی خاص توفیق دے نال میں بھی سمجھنا کہ تسی اس مسجد دے اندر مرکز بلال 20 لین کمال آباد دے اندر کلے نہیں بیٹھے، بلکہ تواڈے اندر اللہ پاک دے فرشتے بھی بیٹھے نے، رحمت دے ملائکہ بھی بیٹھے نے۔ ممکن ہے کہ فرشتے بھی آمین کہن تے اللہ پاک ساڈی آمینوں 4 چاند لگا دین۔ میں ایک دعا کرنا، سب جوم کے آمین کہا جے کہ اللہ سونیا اج دے اس خطبہ جمعۃ المبارکہ دی برکت دے نال اے اللہ سانو دنیا دے اے اللہ کسی دا محتاج نہ کرنا، اپنے ایک حقیقی دردہ محتاج بنا۔ اچھی آمین کہا جی کہ اللہ سونیا ساری زندگی اس خطبہ جمعہ دی برکت دے نال سانو جیلاں تھانے کچہریاں دے تکیاں تو محفوظ فرما۔ اللہ سونیا سی ڈاکٹراں دیاں، حکیماں دیاں، طبیباں دیاں فیساں نہیں بھر سکدے، ڈاکٹراں دے چکر نہیں کٹ سکدے، ہسپتالاں دے چکر نہیں کٹ سکدے۔ اللہ سونیا سانو ہسپتالاں دے تکیاں تو محفوظ فرما۔ اور ایک دعا بڑی کثرت دے نال کریا کرو، جدوں بھی تسی اپنے ہاتھ اٹھاؤ دعا کرو تے اللہ پاک دے کولو اے بھی دعا کریا کرو کہ اے اللہ میں ماڑا واں چنگا واں، اے اللہ آخر میں تیرا بندہ واں، اللہ سونیا میں تیرے تے بڑائی راضی ہاں، اللہ مینوں تو جس دائرہ کار اندر رکھیا ہے اللہ میں اوتھے بڑائی راضی ہاں۔ اللہ جے 10,000 تنخواہ ہے، 15,000 ہے، 25,000 ہے، 50,000 ہے، لاکھ روپیہ تے اللہ سونیا میں بڑا راضی ہاں۔ مینوں خوشی بھی اس بات دی ہے کہ اللہ میریاں راتاں جیلاں اندر نہیں گزردیاں، میریاں راتاں جڑیاں نے قیدو پابندو سلاسل دے اندر نہیں گزردیاں۔ اللہ سونیا جویں مینوں اج آزاد رکھیا ہے، مسجد اندر مرکز اندر آن دی توفیق دتی ہے، اللہ سونیا ساری زندگی دا آخری خطبہ جمعہ بھی انج مولانا صاحب دے سامنے بہ کے پڑھن دی توفیق عطا فرما۔ حضرات ذی وقار، میں جو ملک پاکستان دے طول و عرض دے اندر اور دیگر ممالک دے اندر دیکھ رہے ہیں کہ دنیا دے اگر کوئی گناہ کرتا ہے، ادھر توجہ میری وال رہے، اگر کوئی بڑا گناہ کرتا ہے، کوئی چوری کرتا ہے تے او نوجوان کرتا ہے،
कोई ज़िना करदा है, अखबार ते खबर पढ़ लो, न्यूज़ ते बैठ के खबर सुन लो, ਉਹਦੇ ਅੰਦਰ ਵੀ ਨੌਜਵਾਨ ਮੁਲਵਸ ਹੁੰਦਾ ਹੈ। ਜਵਾਨੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮਸਤਾਨੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਜਵਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਬੜੇ ਬੜੇ ਗੁਨਾਹ ਕਰਦਾ ਹੈ, ਬੜੀਆਂ ਗਲਤੀਆਂ ਕਰਦਾ ਹੈ। ਅਗਰ ਕਿਸੇ ਦੇ ਗਿਰੇਬਾਨ ਨੂੰ ਹੱਥ ਪਾਉਂਦਾ ਹੈ ਤੇ ਉਹ ਵੀ ਨੌਜਵਾਨ ਹੁੰਦਾ ਹੈ। ਬਸਾ ਔਕਾਤ 100 ਦੇ ਅੰਦਰੋਂ ਇੱਕਾ ਦੁੱਕਾ ਤੁਸੀਂ ਵੇਖੋਗੇ ਕਿ ਬੁੱਢੇ ਬੰਦੇ ਨੇ ਕੋਈ ਗੁਨਾਹ ਕੀਤਾ। ਬੁੱਢਾ ਤੇ ਵਿਚਾਰਾ ਤੁਰਨ ਤੋਂ ਆਵਾਜ਼ਾਰ ਹੈ, ਉਹਨੇ ਕੀ ਕੰਮ ਕਰਨਾ ਹੈ। ਕੋਈ ज़िनाबाजी वाला मामला वेख लो, मुल्क दे अंदर इंतिशार वाला मामला वेख लो, लोगां दियां इज्जतां उछालन वाला मामला वेख लो, कोई 2 नंबरी वाला काम वेख लो, कोई फराड वाला काम वेख लो, धोखे वाला काम वेख लो, कोई सिया करतूत वाला काम वेख लो। ओ फैसलाबाद कमालाबाद दे रहने वालों, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मैं जिदों जिंदगी ते तवज्जो देना, बल्कि पहले मजमूई तौर ते तुहाडे मुल्क दे अंदर मैं जो वेख रहा कि हर गुनाह दे अंदर नौजवान मुलव्वस है। अल्लाह दे बंदो, ए मौत दा कोई पता नहीं जे, असल जिंदगी आखिरत वाली जिंदगी है, हकीकी जिंदगी कब्र वाली जिंदगी है। मैं वेख रहा मुल्क पाकिस्तान दे अंदर रब दी कसमे जवानी दे अंदर इन्हों पता ही नहीं चलिया, रात सुता ते रूह परवाज हो गई है। लोग कहते यार नमाज पढ़ लै, मस्जिद अंदर आया कर, जुमे अंदर आया कर, फलां काम कर, फलां कर, लेकिन फैसलाबादियों की मामला बने कहता चलो जी हले बड़ा वक्त बाकी है, बुढ़े बारे तहज्जुद पढ़ांगा, बुढ़े बारे जाके मैं नेकी वाले काम करांगा, बुढ़े वाले जाके मैं फलां काम करांगे। भाई जान जिदों तेरे कोल मालाकुल मौत होना है, मालाकुल मौत ये नहीं वेखदा कि अजे इन्हें बच्चियां दी शादी करनी है, मालाकुल मौत ये नहीं वेखदा कि इहदे बच्चे छोटे ने, मालाकुल मौत ये नहीं वेखदा कि हले इन्हें बुढ़ापे अंदर जाना है, मालाकुल मौत ये नहीं जे वेखदा कि इन्हें बुढ़ापे अंदर जाके फलां काम करना है, फलां काम करना है। ओ अल्लाह दे बंदो, जिंदगी दा कोई पता नहीं, रब दा वास्ता दे के कहना अज दे मेरे जुमे ते गौर करो, नौजवान किथे रुल गया मेरे मुल्क दा नौजवान। अल्लाह दी मैनू इज्जत दी कसम, वेख लो जिस नौजवान ने मुहम्मद बिन कासिम वाला काम करना है, सुल्तान सलाहुद्दीन अय्यूबी वाला काम करना है, जिस नौजवान ने नबी दे सहाबी सैयदना मुआज बिन जबल वाला काम करना है, जिस नौजवान ने नबी पाक दे सहाबी सैयदना अली मुर्तजा रजी अल्लाह वाला काम करना है। अज जो नौजवान टिकटॉक ते बह गए हैं, अज जो नौजवान जेड़ा फेसबुक ते आवारा काम कर रहे हैं, नेट गलत इस्तेमाल करके आवारगी कर रहे हैं, ओ लोगो रब दा वास्ता जे अपने नौजवानों नु दीन दी तरफ रागिब करो। अगर अज तुसी अपने मुल्क दे अंदर इन्हां नौजवानों दी तरबियत ना कीती, मुमकिन है कि 20-25 साल तो बाद तुहानू ए सूरतुल फातिहा दा कोई तर्जमा करने वाला भी बंदा नजर ना आए। अपने नौजवानों नू नमाज ते लगा दियो, नौजवानों नू दरूद ते लगा दियो, नौजवानों नू अल्लाह दे दीन दे नाल जोड़ दियो, नौजवानों नू जिहाद दी तरगीब दिलाओ, नौजवानों नू अकाबर सहाबा दी जिंदगियां और सीरत पढ़ के सुनाओ, सलफ सालेहीन वल नौजवानों नू लेके आओ। लेकिन याद रखना जेड़ा मेरा नौजवान अज दे इस गए गुजरे दौर दे अंदर तेनू नहीं पता सैयदना सिद्दीक दी सदाकत ते हमला हो रहा है, तेनू नहीं पता मेरे सैयदना फारूक दी अदालत ते हमला हो रहा है, सैयदना उस्मान दी शुजा और गिना ते हमला हो रहा है, मां ऐशा रजी अल्लाह अन्हा नु सरे बाजार गालियां दित्तियां जा रही ने। ए नौजवान कहां गई तेरी जवानी, किथे जाके ए दुख बयान करिए। तू अपना मोबाइल ते बेड़े गर्क करना, टिकटॉक ते लाइव बह के गलत किस्म दियां लड़कियां नु वेखना, टिकटॉक ते आन के रियालां दे चक्करां अंदर डॉलरां दे चक्करां दे अंदर आके रातों रात अपनी जवानी नु बर्बाद करना। हजरात मोबाइल दा गंदा इस्तेमाल करके तेरी जवानी बर्बाद, तेरा पैसा बर्बाद, तेरी नींद उड़ गई, तेरे जिस्म दी ताकत खत्म हो गई है। वजह पता की ये है, कुरान तो दूरी है। असी नौजवानों नु सैयदना मुआज बिन जबल रजी अल्लाह ताला अन्हु दा किरदार नीचे पढ़ के सुनाया। अल्लाह दे कुरान पाक अंदरों वाकयात और किस्सा जात नीचे पढ़ के सुनाए। वजह ए वे साडा
نوجوان برباد ہو گیا ہے۔ وہ لوگوں آؤ اسلام میں نوجوانوں دا کردار کی ہے۔ آئیے اللہ پاک دے قرآن پاک دے اندر ہو چند دلائل حقائق تے غور فرمانا۔ میں جو تواڈے سامنے آج ایک بات بڑی اہم کرنی چاہنا، یار میرا درد سمجھو، میری آواز سمجھو، میرے اندر دا آواز سمجھو، میرے دستو بازو بنو۔ جیڑا بھی اللہ دے دین دا کم کردا ہے او دا دستو بازو بننا تواڈا کم ہے۔ تواڈی زندگی دے اندر نور پیدا کر دینا میرے رب العالمین دا کم ہے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر پتہ کی فرمایا؟ آئیے اللہ دے قرآن پاک دے غور فرمانا، پھر چند دلائل حقائق دے غور فرمانا کہ اللہ پاک نے نوجوانہ دی گل اپنے قرآن پاک اندر کس انداز دے نال کیتی ہے۔ یار میں جدوں اے ایتاں اللہ دے قرآن اندر پڑھنا، رب دی قسمیں سینے اندر بڑی ٹھنڈ پیندی ہے اور بڑا میں اللہ دی تقسیم تے راضی ہو جانا کہ اللہ پاک نے ساڈے بارے قرآن پاک اندر کی فرمایا ہے۔ آئیے اللہ دے قرآن تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، سنو جوانوں میں جڑا پیغام دینا چاہنا۔ آج دے میرے خطبہ جمعہ دا موضوع اسلام میں نوجوانوں کا کردار۔ اللہ پاک نے جتے نوجوانی دیتی ہے، جے اللہ پاک نے صحت دے دیتی ہے، جے اللہ پاک نے تینوں گڈی دے دیتی ہے، مکان دے دیتا ہے، یار اپنے گریبان دے اندر چانک کے ویکھیا کر کے کل تے نظراں دوڑا لے، تو کچھ بھی نہیں سا تے کی تیرے دنیا تے گزر دی سی۔ اج جے اللہ پاک نے تینوں مال دے دیتا ہے، جے اللہ پاک نے جوانی دے دیتی ہے، تے یار قدر کریا کر اس جوانی دی، اس جوانی تے پیرا دے کے اپنی جوانی نو گزاریا کر۔ اللہ دی قسمیں میں ویکھ رہا ملک پاکستان اور دیگر عرب امارات دے اندر کہ میرے ملک پاکستان دے نوجوان رڑ گئے، میرے ملک پاکستان دے نوجواناں دا بیڑا گرک ہوندا جا رہا ہے۔ اور رب دا واسطہ طالب علم دی بات تے ذرا غور تے کریا جے تواڈی گل جوانو اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کیتی ہے تے قرآن کی کہہ رہا ہے؟ میرے اردوسوں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک دا قرآن ہے فرمایا انما یؤمن بآیاتنا الذین اذا ذکروا بها خروا سجدا وسبحوا بحمد ربهم وهم لا يستكبرون تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں جی کہ میرے باز برگزیدہ بندے ایسے جوانوں تواڈی گل اللہ پاک نے قرآن پاک اندر کر دیتی ہے۔ فرمایا اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں کہ جدوں انہاں جواناں دے سامنے میرے قرآن پاک دیاں ایتاں پڑھیاں جاندیاں نے تے دل انہاں دے رکت امیز ہو جاندے نے، توحید دی طرف لوگ راغب ہو جاندے نے۔ جدوں صحابہ دے واقعات پہلیاں امتاں دے واقعات سنائے جاندے نے تے باز نوجوان بندے باز میرے بندے ایسے جے کہ بستر تے انہاں دا دل ہی نہیں لگدا۔ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا، رات نو بستر تے رات گزار دے تے ڈر دے رات گزار دے۔ کیڑی چیز دا دل دے اندر ڈارے کہ ہائے میرے اللہ کتے تہجد نہ پڑھی ہوئے تے موت آ گئی تے میرے اللہ کی منہ جا کے دکھاواں گا۔ اللہ جے میں ستا ہی سو گیا فجر میری رہ گئی تے کیڑا منہ لے کے تیرے دربار اندر جاواں گا۔ تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون۔ بھی تما
اپنے دل دے اندر رکھ دینے کہ میرے اللہ جے تو مال دمیں اللہ میں تیرے رستے دے اندر ہی مال لٹا دیا. آؤ نوجوانوں میں جڑا توانوں پیغام دینا چاہنا اللہ دی قسمیں جڑا ملک الموت نہیں انتظار کردہ کہ ہجے اے دے بچے چھوٹے نے, ملک الموت جڑا نہیں انتظار کردہ کہ بیٹی دی شادی کرنی ہے, ملک الموت انتظار نہیں جے کردہ ہجے تینے اپنا مکان بھی تعمیر کرنا ہے, ملک الموت انتظار نہیں جے کردہ کہ انہیں دے ہلے دنیا دے معاملات بھی کرنے نے. جوانی دے دنہ دے اندر رب نو پکارے اگر جوانی دے دنہ دے اندر شب زندہ دار بن جائے, جوانی دے دنہ دے اندر اعلیٰ درجے دا عبادت گزار بن جائے, جوانی دے دنہ دے اندر اوپر والے درجے دا تہجد گزار بن جائے. جے توجہ تواڈی میرے والے تے میں بخاری دے اندروں ایک حدیث پاک پڑھ کے تواڈا ایمان تازہ کرنا. میری اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ شاب نشأ فی عبادت اللہ, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر مسلح دا شاہ سوار بن جاندہ ہے, جوانی دے دنہ دے اندر تہجد دے وقت آگے جو رب دے کنڈے کھٹکھٹایا کردہ ہے, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر مسجد دے تالے کھول دہ ہے, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر ٹھنڈے ٹھنڈے پانی دے نال وضو کردہ ہے, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر اللہ دے مسجد دا متولی بن جاندہ ہے, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر اللہ پاک دے سامنے آگے ڈگ جاندہ ہے, سجدہ ریز ہو جاندہ ہے, جڑا بندہ جوانی دے دنہ دے اندر اللہ پاک نو پکار دا رہندہ ہے. نبی پاک فرماندے نے قیامت والا دن ہوئے گا سبعۃ یظلھم اللہ فی ظلہ لا ظل ظل عرشہ. نبی پاک فرماندے نے رب نو اتنا پیارا لگدا ہے, اللہ نو اتنا محبوب لگدا ہے, اللہ پاک اس جوان بندے دی اتنی قدر کر دینے اتنا پروٹوکول دیندے نے کہ اللہ پاک اس بندے نو قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ عطا کر دینگے. ہون جے توجہ تواڈی میرے والے تے میں اللہ پاک دے کلام پاک دے اندر ایک واقعہ پڑھ کے تواڈا ایمان تازہ کرنا. 3 یا 4 نوجوان نکلے, اللہ پاک نے نا اپنے قرآن پاک اندر پوری سورت ہی نا بندیاں دے نام تے رکھ دیتی ہے. کوئی 5-4 نوجوان نکلے, بعض نے لکھیا 3 4 5 6 7 چند لوگ نکلے. انجنا بادشاہ جیڑا انہاں نو کہندا ہے کہ رب نو نہ پکارو المکسر, میں صرف اشارہ کرنا چاہنا. بادشاہ کہندا ہے کہ کیوں تسی رب نو پکار دے ہو, اے جڑے بت بنائے نے فلاں جڑے نے اے سب کچھ ہی کر دے نے. نوجوانہ ہن ویکھی تیرا کردار کیے تے اے رب نے جڑا قرآن پاک اندر جوانہ دا تذکرہ کیتا ہے انہاں دا کردار کیے. بادشاہ جڑا بڑا ہی تنگ کردا ہے, بادشاہ جڑا بڑا ہی انہاں تے ظلم کردا ہے. ایک نوجوان بھجیا ایک بیٹھک دے اندر جا کے بیٹھ گیا, میں تہاڈی زبان اندر پیا اس قرآن پاک دے مطابق گفتگو کرنا. ایک چھوٹے جے مکان اندر حویلی اندر جا کے بہ گیا, ادھروں دوسرا نوجوان دا رب نے دل پھیریا تے او بھی آ گیا, تیسرے دا پھیریا تے او بھی آ گیا, چوتھے دا دل پھیریا تے او بھی آ گیا. جس ویلے نا کوئی 5-7 نوجوان اکٹھے ہو گئے نا, سارے آپس دے اندر ڈردے نے, کوئی گل ہی نہیں کردا. انہاں دے اندر ایک نوجوان بولیا کہندا یار سارے ڈردے ہو, بادشاہ جڑا دقیانوس ہے او دی تے سلطنت بڑی مشہور ہے تے سارے او دے عذاباں دے کولوں ڈردے ہو. اے جڑا بادشاہ دقیانوس ہے ظلم دے اندر بڑا ہی ماہر ہے, بڑا لوگاں تے ظلم کردا ہے, بڑا لوگاں تے زیادتیاں کردا ہے. تے واقعہ اللہ پاک دے قرآن پاک دے اندر ایک نوجوان جڑا سیانا ہے اللہ دے قرآن پاک نے بیان کیتا ہے, اے بڑا کڑیل جوان ہے, بڑی اللہ پاک نے جند جان دیتی ہے. تے انہیں نا لوگاں نو مخاطب کر کے فرمایا, کہن لگا اللہ دیو بندیو کیوں ڈر دیو, دسو تسی کیوں بھجے ہو اس جگہ دو. تے ایک نوجوان انہاں دے اندروں بولیا تے اللہ دے قرآن نے کی گیا, ایک نوجوان بولیا کہندا یار جڑا بادشاہ ہے سانو تے رب دیاں عبادتاں ہی نہیں کرن دیندا, اسی جے رب دی عبادت کرنے ہاں تے بڑی ساڈے تے ظلم کردا ہے, بڑیاں ساڈے تے زیادتیاں کردا ہے, بڑے ظلم کردا ہے تے جان جاندی ہے تے چلی جاوے, رب دے نال اسی شرک گوارا نہیں کر سکدے. دوسرا نوجوان بھی ایویں بولیا, تیسرا نوجوان
नौजवान भी इवें बोलिया। अल्लाह पाक दा करना गल फैलदी फैलदी आम इस इलाके दे अंदर हो गई है। ये रोम दा इलाका है ते ओदे अंदर ये गल आम हो गई है। गल जिहड़ी है दकियानूस बादशाह तक पहुंच गई है। इन्हां सारे जवानां नूं अपने दरबार अंदर बुला लिया। मैं सिर्फ इशारा करके गल समझानी चाहना। इंज अपने दरबार अंदर बुला लिया ते कहन लगा मैं तुहानूं मार देंगा, तुहाडे परखचे उड़ा देंगा, तुहाडे ते बड़ा जुल्म करांगा। क्यों तुसीं मेरी बादशाहत नूं ललकारदे हो? अल्लाह दे कुरान ने बयान कीता। एक नौजवान उन्हां दे अंदर उठिया ते कहन लगा बादशाह जी ये ते जिंदगी केड़ा बार बार मिलनी है। एक बारी अल्लाह पाक ने जे जिंदगी दे दी है, अल्लाह पाक दी जिंदगी तुहाडे कोल अमानत है। असीं ते अल्लाह नूं जाके कोई मुंह दिखाना चाहने आ, अल्लाह दे दरबार अंदर जाके इंज असीं सच्चियां होना चाहने आ। ऐ बादशाह जी जिन्ना जुल्म करना है कर लै, असीं एक इलाह वाहद दी इबादत करन तो कदे भी बाज नहीं जे आ सकदे। अल्लाह पाक दा करना बादशाह नूं कोई काम बन गया। बादशाह ने जिहड़ी मजलिस बर्खास्त कर दी है, ये सारे नौजवान उठे एक गार दे अंदर जाके इन्हां ने डेरा जमा लिया। डरदे डरदे गार दे अंदर चले गए ने। हजरात हुन जरा तवज्जो मेरे वल करे। अज जिस वेले गार अंदर गए अल्लाह ने कुरान अंदर बयान कीता ते हाफिज इब्ने कसीर रहमहुल्लाह ने तफसीर इब्ने कसीर अंदर लिखिया है जिस वेले गार अंदर सारे नौजवान डर गए ना, उत्ते जाके भी रब दी इबादत करते ने, अल्लाह एक नूं ही सारे पुकारते ने। इधरों इन्हें अपने फौजी भेजे, जवान भेजे कि इन्हां जवानां नूं लभ के लैके आओ। जिस वेले इंज गार दे सामने आए ना ते रब ने अखां दा नूर ही छीन लिया। अल्लाह ने कहा ये मेरे खास बरगजीदा जवान बंदे ने जिहड़े मेरी दीन दी खातर निकले ने। इन्हां ते मैं तुहाडी जिहड़ी ये अख दी अख ही नहीं इन्हां ते पैन देनी, इन्हां दा नूर ही अल्लाह पाक ने छीन लिया। ते जिस वेले इन्हां दा नूर छीन लिया इन्हां नूं उत्थे नजर ही कोई नहीं आंदे। अल्लाह पाक दा करना डरदे डरदे उत्थे कह रहा अल मुक्सर के कुरान पाक दे मुताबिक 300 साल ते ऊपर 9 साल सुते रहे। जिस वेले वापस इन्हां दी अख खुली है ना, हजराते जीवकार इन्हां दे अंदरों एक जवान निकले है। उन्हें चंद टके ने चंद पैसे ने बाजार खाना लैण वास्ते गया। जिस वेले बाजार गया हजरात तुसीं उलमा दे कोलों वाकया सुनिया, मैं सिर्फ मुक्सर करके इशारा करके गल समझानी चाहना। उन्हां दे कोल गया ते लोगों ने की कीता इन्हां दा मजाक उड़ाना शुरू करता। यार तू 300 साल पुराने सिक्के लई फिरना, 300 साल पुरानी करंसी लई फिरना। खैर लोगों का हजूम वधिया, लोगों के दिल अंदर पता नहीं यार इन्हों कोई खजाना बड़ा ही वड्डा मिल गया। लोगों ने इन्हां ते छापा मारिया, सारियां नूं पकड़िया। जिस वेले पता चलिया कि बादशाह दकियानूस नूं मरे नूं किन्ने 100 साल गुजर गए ने। हजराते जीवकार इत्थे फिर अल्लाह पाक ने बाज़ उलमाए किराम ने लिखिया कि इन्हां नूं मौत दे दी है, इन्हां नूं मौत आ गई है। लेकिन मेरी उम्मत दे नौजवानों जड़ा मैं तुहानू पैगाम देना चाहना, हजराते जीवकार सब नालों बड़ी बात है जे किसी जालिम हुक्मरान दे सामने जाके कलेमातुल्लाह कहना, कलमाए हक कहना, ये सब तो वड्डी दीन दी दावत जे। सब नालों बड़ा जिहाद जेड़ा है किसी जालिम हुक्मरान दे सामने जाके कहना। यार वेख लै इधर मेरे अल वेखो, रब दी कसम असीं ते चंद टकियां दी खातर अपना ईमान ही वेच देने आ। और रब दा वास्ता मेरी दावत ते गौर करो। यार मैं जदों वेखना अल्लाह दी कसम मेरा बड़ा सीना जलदा है कि चंद टकियां दी खातर अपना ईमान ही वेच देने आ, चंद वोटां लैन दी खातर अपने ईमान ते असीं छुरियां चला देने आ। ओ यार कादा तू मोमन है, कादा मुसलमान है, कादा जवान है जे तू अल्लाह दी तौहीद दे उपर पैरा नहीं देंदा। तुहानू नहीं पता तुहाडे दीन इस्लाम ते की गुजर रही है। लेकिन यार तू अपनी जवानी नो टिकटॉक ते बह के जवानी नो बर्बाद करना है। मैं किवें मन्ना तू अज दा बरेलवी है, देवबंदी है, अहले हदीस है, अज दा मुसलमान है। चंद डॉलर कमान दी खातर फेसबुक ते लाइव बह के तू नंगिया होना, नंगियां गालियां देना, कदे किसी दी धी नू वेखना, किसी दी भैन नू वेखना, गंदियां गालां कड्डे तो तू अज दा नौजवान है। यार वेख लो केड़ा जुर्म है जेड़ा इस टिकटॉक ने आके नहीं किया। तू कहना मैं टिकटॉक स्टार बन गया, मैनू फलां डॉलर मिल गया, फलां गड्डी मिल गई है, फलां मिल गया, और रब दी कसम तेरा बेड़ा गर्क हो गया, तेरी दुनिया बर्बाद, तेरी कब्र बर्बाद, तेरी आखिरत बर्बाद हो गई है।
او لوگو رب دا واسطہ جس موبائل دی جان چھڈو، موبائلاں دے اندروں نکلو، ٹک ٹاک تو نکلو یار، ٹک ٹاک سٹار نہ بنیا کر کے بلکہ دین دے سٹار بن، دین دے سٹار ویکھنے نے جا جا کے مولانا حافظ مسعود عالم صاحب دی زیارت کرتے نو میں دین دے سٹار دکھاواں، تو ٹک ٹاک سٹار لئی پھرنا، مرکز تربیہ دے اندر جا کے حافظ شریف صاحب دی زیارت کرتے نو دین دے سٹار دکھاواں، مولانا یاسین ظفر حافظہ اللہ دی جا کے جامعہ دے اندر زیارت کرتے نو دین دے سٹار دکھاواں، کلیہ دار القرآن دی جا کے زیارت کر، شیخ عبدالمنان رازق صاحب دی زیارت کرتے نو دین دے سٹار کو، یار تو دنیا دے سٹار لئی پھرنا، ٹک ٹاک سٹار لئی پھرنا، عجیب ہی یار ساڈا معاملہ بن گیا، اے ڈالراں دے چکراں چ پیسیاں دے چکراں اپنا ایمان ہی ویچی جا رہے ہیں۔ میں کئیاں لوگاں دے بارے سن رہے ہیں اللہ دی قسم، یار اپنا ایمان ہی ضائع کردا ہے، گندیاں گالاں کڈدا ہے، لائیو ٹک ٹاک تے آ کے طرح طرح دے، یار بھائی جانے مومن مسلمان دا شیوا نہیں، ساڈے نوجوان رڑ گئے، برباد ہو گئے جی، اللہ دی قسم ملک الموت ہے نہیں جی ویکھدا کہ انہیں ہلے بڈھیاں ہونا ہے، ملک الموت ہے نہیں جی ویکھدا کہ ہلے دے گردے خراب ہونے نے، انہوں جگر دی بیماری لگنی ہے، کینسر ہونا ہے، فلاں ہونا ہے، ویکھ لو کنیاں جوانی دے اندر موتاں ہو رہی ہیں، سونے پہ یار رات نو ستا ہے سویرے اٹھے ہی نہیں گیا، نا میرے بھائی اے ٹک ٹاک سٹار نہیں بننا، دین دے سٹار بنو، میں تو انہوں دین دے سٹار ایک دو اللہ پاک دے نبی پاک دے صحابہ دے نال تو اڈی ملاقات کرانا یار، جڑے دین دے سٹار بنے جوانی دے دینہ دے اندر، جنہ نے آکے دین نو کندہ دیتا ہے تے رب نے کنہ شان عطا کیتا ہے۔ اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا، اللہ پاک دا قرآن ایسے دین دے سٹاراں دے بارے کہہ رہے ہیں، فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ جے دین دے سٹار یار تو دنیا تے ٹک ٹاک سٹار لئی پھرنا ہے، اپنے ڈالراں دے چکراں دے اندر آ کے اپنے ایمان تے چھریاں چلا دینا ہے، اللہ دی قسم لائیوان کے گالاں کڈنا ہے، گندیاں عورتاں ویکھنا ہے، میں کیویں مننا کہ تو میرے نبی پاک دا کلمہ پڑھیا ہے، میں کیویں مننا کہ تو میرے نبی پاک دا عاشق ہے، میں کیویں مننا کہ قبر دے اندر جا کے 4 سوالاں دے جواب دیں گا، جدوں تینوں ملک القبر دے اندر 2 فرشتے آن کے قال لہو المنکر والنکیر، ایک تیرے کلو سوال کرنگے من ربو کا من نبیو کا ما دینو کا ما قراتا حازا، کیمیں کمیں گا کہ میں اللہ پاک دے قرآن پاک اندر پڑھے ہیں، جدوں تیرے کلو 4 سوال کرنگے کیڑے منہ دے نال جا کے سوالان دے جواب دویں گا، کیڑے منہ دے نال کمیں گا ربی اللہ نبی محمد دین الاسلام قراتو بحاصل کتاب، میں اللہ دے قرآن نو پڑھ کے آیا، آؤ لوگو میں جڑا پیغام دینا چاہنا، میں توانو ایک دین دا سٹار وکھانا، منہ مٹھا کر لو تے درود پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی رسول نے تے غالباً غزوہ احد دا موقع آ گیا ہے، انج نمی نمی شادی ہوئی ہے تے اپنی بیوی دے نال لیٹے نے، حضرات زیوکار ایک کہن والے نے کنہ دے اندر آواز پئی ہے کہ حیا علی الجہاد، حیا علی الجہاد، حیا علی الجہاد، آج لوگو دین دے اسٹار، آج میرے نبی پاک دے نوجوان صحابہ، آج دین اسلام دے اندر نوجوانہ دا کردار، انج کنہ دے اندر آواز پئی ہے تے جلدی جلدی نکلے نے، لڑدے لڑدے اللہ دے رستے دے اندر شہید ہو گئے نے۔ حضرات ذرا ہون توجہ میرے ول کرے، اجے میں حدیث پاک اندر پڑھیا ہے، انہاں دی جوان بیوی ہے، انج انہیں پردہ بنایا ہے، چادر لئی ہے تے میدان مقتل اندر وہ بھی آ گئی ہے، لبدیاں انہوں لاشا اپنے خامد دا مل گیا تے بیوی بڑی رو رہی ہے، بڑی پریشان ہے، بڑی ٹینشن دے اندر ہے، چل دیاں نبی پاک دے کول آ گئی ہے، کہن لگی ہے اللہ دے رسول ذرا سیڈ دیو کہ میری گل تے سنے آجے، نبی پاک نے پردے دے اندر اس بی بی دی گل سنی ہے تے کہن لگی اے اللہ دے رسول میرے بندے واسطے دعا کر دے آجے، حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے
واسطے دعا تے کر دیا جے اے بی بی کا دی دعا کرنی ہے تے اللہ دے رستے دے اندر شہید ہو چکے ہے اے بی بی کہن لگی ہے اللہ دے رسول نبی نمی شادی ہوئی ہے میرے نال لیٹیا حاجت نو پوریاں کر لیا تے کنا دے اندر آواز پئی ہے کہ جہاد دی طرف دوڑ لگا دیو جلدی دے اندر نکلیا تے انو یاد ہی نہیں رہا کہ تے غسل بھی واجب ہے میرے نبی پاک مسکرا پے تے بیوی رو رہی ہے اللہ دے نبی مسکرا رہے نے تے بیوی روندی جا رہی ہے روندیاں کہن لگی ہے اللہ دے نبی دعا ہی کر دیو میرے نبی تبسم فرماندے اللہ دے نبی مسکرا پے تے نبی پاک فرماندے نے بی بی گل سنیا جے فیصلہ بادیو جڑا جملہ میرے پیغمبر نے دسیا اللہ دی قسم میرا وس چلے ہر بندے دے متھے تے جملہ لکھ کے ٹر جاواں اللہ دے نبی پاک فرماندے نے بی بی کانت تغسلہ الملائکہ کانی انظر کانت تغسلہ الملائکہ اے بی بی پریشان کیوں نہیں ہے اے دین دا مجاہد دین دا دائی دین دا سٹار اللہ نے نبوت والی اکھ دے نال دکھلایا کہ میرے حنزلہ نو زمین و آسمان دے خلا دے اندر اللہ دے نوری ملائکہ نے پکڑیا تے اللہ نے جنت دے اندروں پانی مگایا تے میرے حنزلہ نو غسل دے دیتا تے اج تو بعد حنزلہ نہ آکھیا جے اج تو بعد دا نام غسیل الملائکہ ہے آج ویریا دین دے اسٹار تے تو دنیا دے ٹک ٹاک اسٹار لئی پھرنا ہے اللہ دی قسمیں آخرت دی پرواہ کریا کر آخرت نو ترجیح دے تے آخرت دے نال پیار کریا کر تے آخرت دے نال ہی جڑ جائے اللہ دے نبی پاک نے اپنے صحابہ دی تربیت کیتی ہے تے جوانیاں ویکھ لو دین دے رستے دے اندر جوانیاں لٹائیاں نے انہاں نے اپنیاں جوانیاں جہاد دے رستے دے اندر لٹائیاں نے تے یار تو اپنیاں جوانیاں نیاں گندیاں عورتاں پیچھے ضائع کرنا ہے اپنیاں جوانیاں جیڑیاں نے اے لوگاں دے پیچھے دیوس بن کے جوانیاں برباد کرنا ہے او لوگوں منو رب دی عزت دی قسم جے اگر میرا وس چلے میرا سینہ چیر کے ویکھو میں جو تواڈے فیصلہ آباد دے اندر ملک پاکستان دے اندر جڑے معاملات ویکھ رہے ہیں یار انہاں گندیاں عورتاں دی کے حیثیت ہے انہاں مجرے والیاں عورتاں دی کے حیثیت ہے انہاں دوسرے تیسرے ٹک ٹاک تے بہن والیاں فحاشا اور عیاش پرستہ عورتاں دی کی حیثیت ہے انہاں طوائفاں دی کی حیثیت ہے کتھے گئے میرے ملک دے نوجوان جنہاں نے اٹھ کے غسیل ملائکہ دے بارے انہاں دی سیرت نو پڑھ کے لوگاں دے اندر دعوت نو عام کرنا ہے وہ میں کتھوں لب کے لے آواں ایسے نوجوان کہ جنہاں نے اللہ دے دین والے علم نو بلند کرنا ہے کتھوں میں لب کے لے آواں ایسے نوجوان کہ جنہاں نے نبی پاک دی اکابر صحابہ دی دعوت نو عام کرنا ہے کتھوں میں لب کے لے آواں ایسے نوجوان کہ جنہاں نے ماں عائشہ دے دوپٹے دی حفاظت کرنی ہے جنہاں نے ماں حفصہ دے دوپٹے دی حفاظت کرنی ہے کتھوں میں لب کے لے آواں ایسے نوجوان کہ جنہاں نے ماں فاطمہ دے دوپٹے دیاں حفاظت کرنی ہے او میریو بیٹیو میریو بہنوں میریو ماں اپنیاں بیٹیاں دی تربیت بھی دین دے مطابق کریا کرو انہاں بیٹیاں نو گاہے گاہے ماں عائشہ دی سیرت پڑھ کے سناؤ ماں حفصہ دی سیرت پڑھ کے سناؤ انہاں بیٹیاں دے دلاں دے اندر حضرت عائشہ دا پیار داخل کر دیو اگر میری بیٹی کالج پڑھنی ہے اگر میری بہن یونیورسٹی اندر پڑھنی ہے تینوں کالج پڑھنا مبارک تینوں یونیورسٹی پڑھنا مبارک لیکن کالج دے اندر جا کے اپنے پردے نو چاک نہیں کرنا یونیورسٹی دے اندر جا کے ملحد بنن دی کوشش نہیں کرنی یونیورسٹی دے اندر جا کے اس قرآن دے بارے غلط چیزاں نہیں جے سکھنیاں میں سلام پیش کرنا اپنیاں ایسیاں بیٹیاں نو کہ یار جنہاں نے جوانی دی حفاظت کیتی ہے پردے دیاں جنہاں نے حفاظتاں کیتیاں نے کہ میں تہاڈی ملاقات نبی پاک دے ایک صحابی دے نال کرانا روایت جامع ترمذی دے اندر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے یار بڑے ہی برگزیدہ صحابی نے میں اللہ دے نبی پاک دی ایک حدیث پڑھی ہے کہ میرا دل کردا ہے وہی لفظ تہانوں میں پڑھ کے سناواں جڑے نبی پاک نے اپنے جوان صحابی دے بارے بولے نے اور آخر تے منہ بھی میٹھا کر لو گج وج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے والوں محبت کرنے والوں سنو میرے نبی پاک دے اللہ پاک دا قرآن آیا قرآن کی کہہ رہا ہے فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم
اللہ پاک دا قرآن کہہ رہا جی کہ میرے باز برگزیدہ بندے ایسے انہاں دا بستر دے دل ہی نہیں لگدا کروٹ بدل دیاں اے کڑیل جوان کروٹ بدل دیاں اے میرے بڈھے بندے کروٹ بدل دیاں میریاں بندیاں کروٹ بدل دیاں انہاں دے دل دے اندر خیال آندا ہے کتے فجر ہی نہ رہ جاوے کتے ساڈی تہجد بھی قضا نہ ہو جاوے آؤ فیصلہ بازیو جے توجہ تواڈی میرے والے نبی پاک دے ایک صحابی نے اللہ دے نبی پاک دے کول آئے تے واہ میرے مولا تو کننا انہاں نوجواناں نو دین دے نال پیار کرن دیاں توفیقاں دتیاں نے کیویں جوان میرے اللہ دے دین دے نال پیار کر دے نبی پاک دے ایک کڑیل جوان صحابی رسول نے تے میرے ول ویکھیا جے انج کسے پنڈ دے اندروں نکلے تے چلدیاں میرے نبی پاک دے کول آ گئے انہاں دا نام ہے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بڑے سونے جوان نے بڑے کڑیل جوان نے بڑے قد کاٹھ والے صحابی نے انج میرے نبی پاک نے ہاتھ دے نہ دا بازو لے کہ اللہ دے نبی پاک فرماندے نے واللہ انی لا احبک یا معاذ اللہ دے نبی پاک فرماندے نے پتر معاذ میں رب دی قسم چک کے آنا کہ پتر معاذ میں محمد کریم تیرے نال بڑا ہی پیار کرنا وا ویکھ لے ویریا اے جے نبی پاک دے دین دے اسٹار صحابہ اے جے نبی پاک دے دین دے دائی دے مجاہد صحابہ جوان میرے نبی پاک دے صحابہ کہ نبی پاک کہہ رہے نے پتر معاذ مینوں تیری جوانی نال اینا پیار ہے تیری اکھ اندر اینا حیا ہے تیرے سینے اندر اینا درد ہے کہ پتر معاذ میں تیرے نال بڑا ہی پیار کرنا یار تینوں محلے دا چودھری کہہ دے کہ بیٹا روزانہ میرے ڈیرے تے آیا کر میں تیرے نال بڑا ہی پیار کرنا اللہ دی قسم تیرے پیر ہی زمین تے نہیں لگدے تواڈے اس محلے دا جڑا ایم این اے دی سیٹ تے بندہ کھڑا ہے اگر تینوں او دا فون آ جاوے کہ چوری صاحب میرے ڈیرے تے آؤ میں ملاقات کرنی ہے اللہ دی قسم تیرے قدم زمین تے نہ لگن تیرے ایم پی اے دے پی اے دی اگر تینوں کال آ جاوے تے یار تیرے پیر پھر بھی زمین تے نہ لگن چلو بڑھ چڑھ کے کسے نو سابقہ وزیر اعظم دی کال آ جاوے او دی پیر زمین تے نہ لگن تے کیا شان ہوئے گا ان دین دے اسٹار صحابہ دا کیا شان ہوئے گا خمسہ نجوم صحابہ دا کیا شان ہوئے گا شب زندہ دار صحابہ دا کیا شان ہوئے گا اللہ تہجد گزار صحابہ دا کیا مقام ہوئے گا میرے نبی پاک دے اوپر والے شب زندہ دار دے عبادت گزار صحابہ دا نبی پاک نے بازو پکڑے تے اللہ دے نبی فرماندے نے واللہ انی لا احبک یا معاذ اے پتر معاذ تیری جوانی نال اینا پیار ہے کہ میں محمد کریم اللہ دی قسم چک کے آنا کہ پتر معاذ میں تیرے نال بڑا ہی پیار کرنا وا سیدنا معاذ فرماندے نے اللہ دے نبی جی کوئی دین دی گل ہی سمجھا دیو ہن دین دا سٹار بنن لگا ہے دین دا پہرے دار بنن لگا ہے توجہ کرے اج اللہ دے نبی پاک نو کہندے نے کوئی دین دی گل ہی سمجھا دیو میرے نبی پاک نے ایک وظیفہ میرے سیدنا معاذ نو دے دیتا ہے اللہ نہ کرے میرے مجمع دے اندر کوئی بیمار آیا ہے اللہ نہ کرے کوئی لاغر آیا ہے اللہ نہ کرے کوئی مقروض آیا ہے اللہ نہ کرے کوئی پریشان کو نہ لایا لے کے جاؤ دعائے معاذ گھراں دے اندر عام کر دیو اپنی بیٹیاں دے اندر عام کر دیو خود بھی چل دے پھر دے دعائے معاذ پڑھیا کر میرے پیغمبر نے بازو پکڑیا تے فرماندے نے بیٹا معاذ جدوں بھی تو باہر جاویں نماز تو بعد چلدا پھردا دعا پڑھ لیا کر رب انی علی ذکرک و شکرک و حسن عبادتک اللہم لا مانع لما آتیتا ولا معطی لما منعتا ولا ينفع ذل جد منک الجد مانا پتہ کیے کہ اے میرے اللہ ایک پاسے پورا فیصلہ بعد اے اللہ اکٹھا ہو جاوے حضرات تواڈی زبان در پیا ترجمہ کرنا اے اللہ سونیا بندہ اپنے رب دے کولوں دعاواں کردا ہے تے رب دیاں بندہ صفتاں بیان کردا ہے رب دیاں بندہ حمداں بیان کردا ہے تے ترجمہ پتہ کیے اے میرے اللہ مسیح تے آن دی توفیق میرے کو نہیں سی اللہ اگر جماعت نال ملا دیتا ہے تے اللہ اپنی رحمت نال مینوں جماعت عطا کر دیتی ہے
ہے میرے اللہ میں اس قابل نہیں سا کہ مولانا صاحب دے پیچھے آن کے جمعہ پڑھا، اللہ اول وقت اندر توفیق دیتی ہے تے میرے پروردگارہ توفیقاں تا توں کر دیتیاں نے۔ تے دوسرے ٹکڑے دا ترجمہ سنیا جے دے کال جی ٹھار دیاں، بندہ پتہ کی کہندہ ہے، اللہم لا مانیا لما آتیتا ولا موتی لما منادا۔ اگر اس دعا دا ترجمے دا پتہ چل جاوے، اس دعا دے ورد دا پتہ چل جاوے، اللہ دی قسم بھول جاویں ٹک ٹاک سٹارانو، بھول جاویں لائی وان والیانو، بھول جاویں تو ریالان دے چکرانو، بھول جاویں تو ڈالران دے چکرانو، تے تیری عبادت اندری راتاں گزر جان، تیریاں مسجد اندری راتاں گزر جان۔ مانا پتہ کی ہے، بندہ اپنے رب نو کہندہ ہے کہ اللہ میں عقیدہ بنا لیا، اللہ ایک پاسے پورا فیصلہ آباد آ جاوے، فیصلہ آباد دے سارے وزیر مشیر اکٹھے ہو جان، اللہ سونیا مینوں مارن دیاں کوششاں کرن، اللہ اگر تو بچانتے آویں تے سارے رل کے مینوں مار سکدے نہیں، جے مینوں مار سکدے تے اللہ سونیا جے مینوں سارے بچانتے آ جان، اللہ جے تو کوئی بیماری لا دے میں، اللہ میرا ایمان ہے کہ ڈاکٹر تیرے الائٹ دے بھی آ جان، تیرے سیول دے بھی آ جان، تیرے عزیز فاطمہ دے بھی آ جان، تیرے جنرل ہاسپٹل دے بھی آ جان، اللہ سونیا کمال آباد دے سارے ڈاکٹر آ جان، اللہ جے بیماریاں لا دے میں تے شفاواں کوئی تیر تو علاوہ دے سکتا، سارے مل کے بولو دے سکتا نہیں، جے تیر تو علاوہ کوئی شفاواں دے سکتا تے قرآن کی کہہ رہے ہیں تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ آج میرے نبی پاک دے اسٹار صحابہ توجہ کرے آجے میرے وال ویکھے آجے ایک صحابی رسول دے نال تواڈی ملاقات کراواں تے پھر نماز کھڑی کر دئیے۔ آج نوجواناں دا اسلام دے اندر کردار حضرت علی مرتضیٰ نو کون نہیں جاندا کہ میرے علی مرتضیٰ اللہ دے نبی دے دماد نے، ابو طالب دے بیٹے نے، میرے نبی دے چچا زاد نے، حضرت ذیوقار میرے نبی پاک دے چچا زاد نے، بچیاں دے اندروں بڑی جلدی دے نال اسلام قبول کر لیا، پیغمبر نو بڑا پیارا لگا، پیغمبر نے رشتہ داری نو بڑھان دی خاطر اپنی بیٹی دا نکاح جڑا سیدنا علی مرتضیٰ دے نال کر دیتا ہے۔ میرے وال ویکھیا جی ایک دن سیدنا زرار بن زمرہ کنانی رحمہ اللہ فرماندے نے، وقت دے بہت بڑے تابعی نے فرماندی نے، رأیت علی فی بعض مواقفہ وَلَقَدْ أَرْخَى اللَّيْلُ سُدُودَهُ وَغَارَتْ نُجُومُهُ وَهُوَ يُصَلِّي فِي الْمِحْرَابِ آخذاً بلحيته ويبكي بكاء الحزين ويتململ كما يتململ السليف هيهات هيهات إلي تغررت إلي تشوقت إلي تسوقت أمري اللہ قلت الزاد وبعد الصبر۔ حضرت زرار فرماندے نے ایک دن میں ادھی رات دے ویلے اٹھیا، بڑے ستاریاں بری رات چمک دی رات بڑی نمی نمی ہوا پہ چل دی ہے، بڑی خوشگوار رات ہے تے لوگاں نو بڑیاں نینداں آئیاں نے، میں کی وینا حضرت علی نو اللہ نے جوانی دیتی ہے۔ آج لوگو دین دے سٹار صحابہ تو دنیا دے ٹک ٹاک سٹار لئی پھرنا، دنیا دے گندے مندے لوگاں نو لئی پھرنا۔ یار رب دی قسمیں ویکھ لو تواڈے فیصلہ آباد دا بھی بیڑا گرک ہوندا جا رہا ہے۔ میں تانوں گل نہیں کردا بلکہ میں اپنے ایک ایک بول دا ذمہ دار ہاں۔ ویکھ لو اگر دنیا تے کسے دے اندر کوئی ٹیلنٹ پایا جاندا ہے انہوں ٹی وی تے آن کے لوگاں دے سامنے پیش کردا ہے، سوشل میڈیا دے سامنے آ کے پیش کردا ہے۔ یار ٹیلنٹ پیدا کرنا ہے اس قرآن پاک دے ایجاب اندر ٹیلنٹ پیدا کر، اگر اپنے اندر ٹیلنٹ پیدا کرنا ہے احادیث نو یاد کر کے ٹیلنٹ پیدا کر۔ ویکھ لو تواڈے اس اعظم آباد دے اندر ایک چھوٹا جہا نوجوان ہے جڑا کہندا ہے کہ میں چوہے پھڑنا، پورے ملک پاکستان دے اندروں اینکر اکٹھے ہوئے او دے گھراں دے اندر لکھ لکھ روپیہ دے کے او دا انٹرویو کر رہے نے۔ او ظالمہ تینوں شرم نہیں آندی کہ ایک چوہے پھڑنے والے بندے نو لکھ لکھ روپیہ دے کے تو انٹرویو کرنا ہے؟ اللہ دی قسم میرا درد ہے، میری آواز سمجھو، میرے دست و بازو بنو۔ او ظالمہ اے تو لکھ روپیہ اگر کسی غریب دی بچی دے شادی تے لگائیں تے پھر ویکھ
رب تینوں کنا سرور عطا کردا ہے، کنا سکون عطا کردا ہے۔ تو چوہے پھڑن والی سرکار نو لکھ لکھ روپیہ دینا، تینوں نہیں پتا تیرے محلے دا غریب جیڑا ایک ڈنگ دی روٹی نو ترسدا ہے، تینوں نہیں پتا تیرا سگا بھرا جیڑا ایک سائیکل نو ترسدا ہے، ایک موٹر سائیکل دے 200 روپیے دے پٹرول نو ترسدا ہے۔ تو لکھ لکھ دے نوٹ انہاں کنجراں دے ابترو وار نے، لکھ لکھ دے نوٹ آ کے اپنی مہندی دے اوپر بڑے بڑے لوگاں نو بلا کے، بڑے بڑے ڈانسر بلا کے، اینکر بلا کے انہاں دے اوپروں ہر ملک دی کرنسی سٹنے۔ او لوگو رب دا واسطہ جے دین دے اسٹار بنو، رب دا واسطہ جے دین دے پہرے دار بنو۔ تینوں نہیں پتا تیرے دین اسلام تے کی گزری ہے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، کبھی بھی اللہ نہ کرے اگر فلسطین والا حال تیرے ملک دے اندر ہو جائے، 10 کیڑی نکر دے اندر جا کے بیٹھیں گا، اس تو پہلے اپنے آپ نو تیار کرو، اللہ دے دین دے دائی بنو، اللہ دے دین دے مجاہد بنو، اللہ دے دین دے پہرے دار بنو۔ اپنیاں دعاواں دے اندر مجاہدین نو یاد رکھو جڑے فلسطین دے اندر جا کے ندیاں عزتاں بچا رہے نے۔ اپنی جوانی دا پیرا اوپر دے، اپنی جوانی تے پیرا مضبوط تو کر لے۔ حضرات گل سٹیا جی نہ طالب علم دی، اللہ پاک دا قرآن کہندا ہے میرے آ بندیا اپنی جوانی تے پیرا مضبوط تو کر لے، تیریاں گمیاں نو خوشیاں اندر تبدیل کر کے تینوں میں روحانیت دی لذت دے نال مالا مال کر دیاں گا۔ حضرت علی مرتضیٰ دے بارے پڑھیا، چلو گل نماز کھڑی کریے، گل مکائیے۔ انہوں نے ہاتھ بننے نے تے حضرت زرار بن زمرہ کے نانی رحمہ اللہ فرماندے نے بڑی ستاریاں پری رات آخری گل رب دا واسطہ دلاں تے لے کے لے جاؤ۔ فرماندے نے ستاریاں پری رات سارے لوگ ستے نے تے اے جے دین دا سٹار، اے جے میرے نبی دا شب زندہ دار، اے جے میرے نبی دا حبدار، عبادت گزار تے تہجد گزار۔ فرماندے نے جو سیدنا علی مرتضیٰ نے اپنے سینے دے ہاتھ بننے نے وَيَبْ کی بکا الحزیے، میرے علی مرتضیٰ ایویں رو رہے نے جویں سب دا ڈسیا روندا ہے، میرے علی مرتضیٰ ایویں تڑپ رہے نے قیام اندر نے تے ایویں تڑپ رہے نے جویں بچھو دا ڈسیا تڑپدا ہے۔ میرے علی مرتضیٰ تے کپ کپاہٹ آ گئی ہے، اینا روئے نے کہ داڑھی مبارک آنسواں دے نال تار ہو گئی ہے۔ فرماندے نے میں سیدنا علی مرتضیٰ دے کپڑیاں تے آنسواں دے نشان بھی ویکھے، تھلیوں زمین بھی تھار ہو گئی ہے۔ فرماندے نے پھر دنیا نو خطاب کر کے فرمایا کر دے ہی ہاتا الیت گررتی الیت شوقتی الیت سوقتی الیت سوقت امری علا قلت الزادی و بود السفر۔ دنیا نو خطاب کر کے فرماندے اے دنیا تو تے مینوں بڑا پیچھے کر دیتا ہے، میں تے اللہ دی جنت دا مہمان بننا چاہنا، میں تے اللہ دے رستے دے اندر شہید ہونا چاہنا، میں اللہ دی عبادت دے اندر اپنا دل لگانا چاہنا۔ اے دنیا تو مینوں بڑا پیچھے کر دیتا ہے، دفع ہو جا، نکل جا، دور ہو جا میرے سے۔ اللہ قلت الزادی و بہود السفر، تینوں نہیں پتا کہ قبر اندر میں کنی دیر ٹھہرنا ہے، منوں نہیں پتا کہ میں کنی دیر قبر اندر گزارنی ہے، منوں نہیں پتا کہ میرا حساب بھی ہونا ہے کہ نہیں ہونا، منوں نہیں پتا کہ کیڑیاں کڑیاں ہون گیاں۔ جدوں میں پل صراط تے کھڑا ہوواں گا، جدوں اے دے اندروں میں گزردا ہوواں گا تے کیڑیاں مصیبتاں ہون گیاں۔ ویکھ لے ویریا کیڑیاں تھوڑا نے، کیڑیاں لوڑا نے انہاں نو رون دیاں۔ اللہ دی قسم کئی مرتبہ اللہ دے نبی پاک نے دنیا تے جنت دی بشارت دتی ہے۔ میرے نبی پاک دے خان وادے دے لوگ نے جنہاں دے بارے اللہ پاک نے قرآن اندر آکھیا کہ میں سارے نو معاف کر دیتا ہے۔ میرے نبی دے گھر والے نے حضرت حسن و حسین دے بابا نے، نبی پاک دے دماد نے تے چچا زاد کزن نے، لیکن دنیا دے اندر دل نہیں لگدا، کہہ رہے نے دنیا نکل جا، چلی جا، دفع ہو جا یہاں سے، مجھے بڑا دور کر دیا ہے، مجھے دور کر دیا ہے۔ حضرات زیوکار اے جے دین دے سٹار صحابہ کہ جنہ دیاں راتاں گزر دیاں نے یا مسجد اندر گزر دیاں نے یا مسلیاں اندر گزر دیاں نے تے یا رفاع عامہ دے کام کر دیاں گزر دیاں نے۔
ਵੇਖ ਲੈ ਵੀਰਿਆ, ਕਦੇ ਤੂੰ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠ ਕੇ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੀ ਮਦਦ ਕੀਤੀ ਹੋਵੇ, ਕਦੇ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠ ਕੇ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੇ ਘਰ ਜਾ ਕੇ ਕੁੰਡਾ ਖੜਖੜਾਇਆ ਹੋਵੇ, ਕਦੇ ਰਾਤ ਦੀ ਤਰੀਕੀ ਦੇ ਅੰਦਰ ਉੱਠਿਆ ਹੋਵੇ, ਰਾਤ ਦੇ 2 ਵਜੇ ਹੋਣ ਤੇ ਫਲਸਤੀਨੀਆਂ ਵਾਸਤੇ ਇੰਜ ਹੱਥ ਚੁੱਕ ਚੁੱਕ ਕੇ ਕਿਹਾ ਹੋਵੇ, ਅੱਲਾਹੁੰਮਾ ਨਸੁਰਿਲ ਇਸਲਾਮ ਵਲ ਮੁਸਲਿਮੀਨ। ਕਦੇ ਤੂੰ ਕਿਹਾ ਹੋਵੇ, ਅੱਲਾਹੁੰਮਾ ਨਸੁਰਿਲ ਮੁਜਾਹਿਦੀਨ ਫੀ ਕੁੱਲ ਮਕਾਨ। ਕਦੇ ਤੂੰ ਇੰਜ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਕਿਹਾ ਹੋਵੇ, ਰੱਬਨਾ ਹਬ ਲਨਾ ਮਿਨ ਅਜ਼ਵਾਜਿਨਾ व ज़ुर्रियातिना कुर्रता आयुनिन वजअलना लिलमुत्तकीना इमामा। कदे तू इंज हथ चुक चुक के किया होवे, रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। कदे तू अपनी मां वास्ते दुआ कीती होवे, कदे बाबा वास्ते दुआ कीती होवे, तेरा चाचा जड़ा तेनों पालदा रहा है, तेरा ताया जड़ा तेनों पालदा रहा है, तेरी फुफी जान जड़ी तेनों पालदी रही है, तेरी खाला जान जड़ी तेनों पालदी रही है। कदे नाम लै लै के दुआवां कीतियां होण, कदे अपने रिश्तेदारां वास्ते दुआवां कीतियां होण। मैं किवें मन्ना कि तू मेरे नबी पाक दा आशिक है, मैं किवें मन्ना कि तू मेरे नबी पाक दा मुहिब है, मैं किवें मन्ना कि तू नबी पाक दे सहाबा दा शान जानिया, मैं किवें मन्ना कि तू दीन दे स्टारां दी हिस्ट्री पढ़ी है, मैं किवें मन्ना कि तू नबी पाक दे काबर सहाबा दी सीरत पढ़ी है, मैं किवें मन्ना कि तू मौलाना साहब दे पिछे बैठ के पूरा घंटे दा जुमा सुनिया ते तेरे ते असर हो गया। ओ लोगो दीन दे स्टार बन जाइए यार, छड्ड दे दुनिया दे टिक टाकरां नूं, छड्ड दे इन्हां बेईमानां नूं, छड्ड दे इन्हां कंजरां नूं जिन्हां ने तेरी गैरत नूं ललकारिया, जिन्हां ने तेरी उम्मत दे पर्दे नूं चाक कीता, जिन्हां ने लड़कियां नूं इंज टीवी दे सामने लिया के बिठाया, जिन्हां ने नौजवान औरतां दे सहाग उजाड़े, जिन्हां जालमां ने उठ के पैसे दे के डॉलर दे के इन्हां नौजवानां दियां जिंदगियां दे अंदर अग्गां लगाइयां। ओ छड्ड दे इन्हां जालमां दे पिछे जाना, छड्ड दे इन्हां नूं लाइक करना, छड्ड दे इन्हां नूं फॉलो करना। यार तू इन्हां फुल्लां दे पिछे लग के, डॉलरां दे पिछे लग के अपने ईमान दा पर्दा चाक कर देना। तैनूं नहीं पता काफर उत्थे बैठ के देख रहा है कि मैं बड़ा अच्छा काम कर रहा। यार रोना रोंदी हो यूरोप दा, रोना रोंदी हो इसराइल दा, रोना रोंदी हो किसे यूरोप मुल्क दा। तेरे घर जेड़ा यूरोप बन चुके है भाई जान, तेरे जेब दे अंदर यूरोप मोबाइल है, जिस मोबाइल नो कमो बेश 200 मरतबा हर नौजवान टच मोबाइल नो इंज कट के स्क्रीन ओदी वेखदा। यार कदे तू 10 मरतबा रब दा कुरान खोल के वेखिया होए, ओ 200 मरतबा ते मोबाइल च खोल के वेखना, व्हाट्सएप ते गंदे राबते करने, गंदियां कालां करने, गलत मैसेज करने। कदे तू गौर कीता होवे तेरे रब ने तेनू की मैसेज दिता है? ए कुरान अंदर तेरे रब ने केड़ी बात तेरे नाल कीती है? तेरे पैगंबर यार कदे तू बुखारी शरीफ खोल के एक हदीस ही पढ़ी होवे? मेरे मौलाना हाजी शेख सलीकुर रहमान साहब बैठे ने, कदे तू इन्हां नूं टैलीफोन ते पुछया होवे कि हजरत जी मैनू अरकाने इस्लाम दसो, हजरत जी मैनू इस्लाम दा माना दसो, हाजी साहब मैनू इस्लाम दे बारे समझाओ, ए दीन की हुंदा है, ए दीन कितों निकले है, ए नमाज दे बारे मैनू समझाओ। भाई जान शेख साहब नूं फोन करन दा तेरे कोल टाइम नहीं, इन्हां टिकटाकां दे पिछे लग के जवानियां बर्बाद करने। आखिरी गल सुन लो तालिब इल्म दी लोगो, तवज्जो मेरे वल करया जी। अल्लाह दी मैनू इज्जत दी कसम, अगर अज असी अपने नौजवानों नू ना संभालिया, शायद 20-25 साल बाद, जैसा कि मैं पहले अर्ज कर चुकी हां, ऐ सूरतुल फातिहा दा किसी जवान नू तर्जमा भी याद होवे। किन्ने मैं तुहाडे अंदरों ऐसे लोग खड़े कर सकना कि जिन्हां नू सूरत फातिहा दा तर्जमा याद नहीं, जिन्होंने कुरान पाक दी इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानियका हुवल अबतर, सब तो छोटी कुरान पाक दी सूरत दा किन्ने जवान ने जिन्होंने तर्जमा याद नहीं। ओ लोगो दीन दे अस्तार बनो, दीन दे पहरेदार बनो, दीन दे चौकीदार बनो, अल्लाह दर्जे दे इबादत गुजार, अल्लाह दर्जे दे शब जिंदादार, अल्लाह दर्जे दे जिहाद गुजार बनो, फिर वेखना रब तुहाडी मदद किवें करदा है। अल्लाह दी बारगाह अली अंदर दुआ है कि अल्लाह दी पाक ज़ात जो सुनिया सुनाया इस दे मुताबिक अमल दी तौफीक अता फरमाए।